کمر آج تو وہ کوہرے جی سر آج قائد اعظم دا برتھ ڈے کرسمس ہے میں دعاں دے بارے آکھی ونیا کچھ گالیاں قائد اعظم گریٹ لیڈر آئی تے ساڈا ملک دا فاؤنڈر آئی بانی پاکستان ان دے بارے ایک امریکن رائٹر نے کتاب لکھی بڑا رائٹر ہے ہسٹورین ہے یونیورسٹی آف کیلیفورنیا چ پڑھن آئی آخر دیر آر ویری فیو پیپل ہو چینج لیڈرس ہو چینج دا کورس آف ہسٹری دیر آر فیور ہو چینج دا میپ آف دا ورلڈ اینڈ ہارڈلی اینی ہو کریٹڈ اے نیشن اسٹیٹ اکبر قائد اعظم ڈیڈ آل ہی ڈیڈ آل دا تھری تاریخ دا رخ ہی بدلس دنیا دے نقشے کوئی تبدیل کیتس ایک نیشن اسٹیٹ خود مختار ریاست کوئی وجود دیتس وقت دا ایوے لیڈر بہو کم ان دی کتاب ہے جن آف پاکستان جیری میں سن 85 چ پڑھی آئی امریکہ جیرے والے پڑھدا یونیورسٹی آف ایریزونا او کتاب دے پڑھنے دے بعد خدا گواہ ہے پہلے ایڈا نہیں جنہ دے بارے چ میری دل چ عزت پیدا تھئی او کتاب پڑھنی چاہیے ضیاء الحق دے دور چ او کو تھوڑا بین ہی کیتا نے ایک نو فکر ہیں ضیاء الحق کا ایک کٹ دے ضیاء الحق دی حکومت نے میں تے کو ایوارڈ دینا اوہ کہ جی میں ہسٹورین ہاں جیرا میں لکھے وہ لکھے بہرحال اللہ بلیس ہز سول قائد اعظم واز اے گریٹ لیڈر تے کرسمس دا تیرا تہوار ہے اے دنیا دا وڈا تہوار ہے اس وقت مذہبی جیری تقسیم ہے کرسچن سارا کول زیادہ ہیں تے اے حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا دی ہے تے دنیا چ منایا ویندا ہے ود وچ کچھ رسومات ہی آ گئے ہیں کچھ چیزاں آ ویندیاں جی میں عید اسا منے نے ان دے کئی تہوار آ ویندے ہیں کچھ وچ بہ گالیاں آ ویندے ہیں کرسمس ایک بہت بڑا دین ہے تے قدرت کے 25 دسمبر تے کرسمس ایک دین میں دی ساری عیسائی برادریوں کو مبارک دینا میں تے ایک مسلمان واسطے اے لازم ہے کہ وہ ہر مذہب کو احترام نال دیکھے تے ہر مذہب دے جیری عبادت گاہ ہے او کو عزت دے وے باقی ہر ایک دا اپنا مذہب ہے مسلمان جیرا ہے نا آپ رسول پاک صلی اللہ علیہ وسلم دا امتی ہے او اپنے آپ کو سنبھالے اپنے آپ کو ریفارم کرے اچھا مسلمان بڑے کہ باقی مذہب کو احترام نہ لے کے ان کو حق نہیں یہ گناہ ہے کہ بے مذہب تے بے مذہب کو برا کہے ہاں تبلیغ دی اجازت ہے جرا اسلام پھیلا وہ تو کو پتہ ہے بزرگاں پیغمبراں انہاں دی بہرحال یہ دوئیں جڑے اج 25 جڑا دسمبر ہے ایک پیارا تے میٹھا دن ہے
بس جی.